السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم الدعاء سلاح المؤمن۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا جو کل کائنات دا خالق و مالک ہے، درود و سلام سید الاولین والمرسلین امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ معزز ناظرین، مختصر وقت وچ دعا دی اہمیت دے بارے چ میں ذکر کراں گا۔ رب کریم دے حضور دعا ہے اللہ پاک حق سچ بیان کرن دی اور اس حق سچ تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دعا اللہ تعالیٰ کولو منگن دا نہ ہے، اللہ اگے اپیل کرن دا نہ ہے، اللہ کولو اپنی حاجات اور مناجات دا سوال کرن دا نہ ہے، اللہ اگے دست دراز ہون دا نہ ہے اور جھولی پھیلان دا نہ ہے، اپنے آپ نو فقیر بنان دا نہ ہے کہ اے میرے مولا میں تیرا فقیر ہاں اور تو میرے سمیت کل کائنات دا داتا ہے، لہذا میری جھولی چکنی چاہیے تے تیرے اگے چکنی چاہیے۔ یہ دے کچھ آداب نے، جس وقت بھی منگیا جائے اللہ دے در تو منگیا جائے۔ اگر اللہ پاک اپنی حکمت دے مطابق دین وچ کچھ دیر کر دین تے انسان نو رب دا دروازہ چھڑ کے کسی اور دے دربار مزار تے غیر اللہ دے دروازے تے نہیں جانا چاہیے اور بغیر وسیلے تو منگنا چاہیے، اور اللہ پاک کو بار بار تکرار نال پوری امید کاملہ نال منگنا چاہیے۔ قرآن چ اللہ اعلان فرما دے نے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اے میرے محمد صلی اللہ تعالی علیہ وسلم، میرے بندے جدو میرے کولوں منگدے نے سوال کردے نے تے انہاں نوں دس دیو فَإِنِّي قریب، میں نہ دے بالکل قریب ہاں، میرا دروازہ چھڑ کے کسے ہور دے بوئے تے نہ جایا کرن۔ عرشاں والیاں کنا کو قریب ہے، اللہ پاک دا قرآن اعلان فرماندا ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حبل الورید۔ میرے بندے تیری شارگ نالوں میں تیرے نیڑے ہاں، دن ہوئے یا رات ہوئے، صبح ہوئے یا شام ہوئے، تنگی تکلیف ہوئے یا تو خوشحالیاں وچ ہوئے، ہر حال وچ میرے کولوں منگیا کر، میں تیریاں سنن والا، حاجت روائیاں کرن والا، تیریاں مشکل کشائیاں کرن والا، تیریاں ضرورتاں پوریاں کرن والا۔ کسے کہن والے نے کہا نا بدبخت نے وہ لوگ، بے وقوف نے وہ لوگ، بد عقیدہ نے وہ لوگ
لوگ کمزور عقیدے دے مالک نے وہ لوگ ضعف اعتقادی دا شکار نے وہ لوگ شرک والے جھکا مارن والے نے وہ لوگ جڑے کہندے نے جی جدوں مکان تے چڑھنا ہوئے تے سیڑھی لانی چاہیے کسے افسر نو ملنا ہوئے تے او دے پی اے نو ملنا پیندا ہے ایویں رب نو ملنا ہوئے تے پھر بزرگاں دا وسیلہ لینا پیندا ہے مریاں دا وسیلہ لئی پھردے نے جیندیاں دا وسیلہ لئی پھردے نے تے اللہ پاک کی فرماندے نے میں تو منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ او میں نو ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار نالے کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین میں نو منگن والے میں نو چنگے لگ دے نے جڑے میں تو بے نیاز ہو جان دے نے منگ دے نہیں وہ آپ دے دنیا دے مال و اسباب تے تکیہ کر لیندے نے یاد رکھو انسان جڈا بڑا مرضی ہو جائے اے جناب سمندراں نو تسخیر کرن والا ہو جائے ہوائی جہازاں چ بیٹھ کے اڈن والا ہو جائے ایٹماں دا مالک ہو جائے سونے چاندیاں دا مالک ہو جائے پوری دنیا دا حکمران بن جائے اللہ پاک فرماندے نے میرے بندے ہر حال وچ تو میرا فقیر ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ ہر حال وچ اللہ دا فقیر ہے اور بغیر وسیلے تو جڑے وسیلے نال منگدے نے انہاں دے عقیدے وچ شرک آ گیا اللہ نے انہاں دینا کی انہاں دا تے ایمان ہی ضائع ہو گیا مولانا ابراہیم خادم رحمت اللہ علیہ کنگن پوری نہیں اس تو پہلے ایک بہت بڑے بزرگ گزرے نے ایک جگہ تو گزر رہے سن ایک اما نے ہاتھ دے وچ سرخ رنگ دا ککڑ پھڑیا کلگی والا تے ایک قبر والے نو کہندی ہے بابا لے لے ککڑ دے دے پتر لے لے ککڑ دے دے پتر بابا جی سمجھا دے نے اما اے ساریاں نعمتاں میرے اللہ کول نے اللہ دی دین ایویں نہ کر تے او کی سمجھا دے نے اما کاس نو ٹکراں پئی مارنی تیاں پتر دیندائی آسمان والا نہیں تو ویکھیا نہیں ڈنگراں تے ٹوراں نو کون انہاں نو بچے دیوان والا او پیدا کر کے پکھواں دیاں کئی قسماں کون ڈاراں دیاں ڈاراں اڈان والا مجھاں گاواں دے پینے وگ پھر دے پیڈاں بکریاں کون ودان والا 12 بچے نے کتیاں دے کیڑے پیر کامل کل گئی ہے کتی کتھوں جا کے اس نے پوچھنا پائی کیڑا پیر مناؤ دے رہے کتے اللہ آپ دے کلو منگن دی توفیق دے صرف اپنے در دا فقیر بنائے غیر دے در کلو محفوظ فرمائے بغیر وسیلے تو منگن دی توفیق دے ڈائریکٹ منگن دی توفیق دے ہر حال وچ اپنے مشکل کشا کلو منگن دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین